ہریڑا میں آپ رانجا ہوئی حجرے شاہ مقیم دے ایک جٹی عرض کرے بکرا دے ساں پیر دے میرے سردہ سائیں مرے پنج ست مرن سہیلیاں رہندیاں نو تپ چڑے گلیاں ہو جانے سونجیاں وچ رانجن یار پھرے مجھے شاہ مقیم فرمانے میرا اندر سارا صاف ہو مجھے بس ایک تو ہی تو ہو گلیاں ہو جان سنجن وچ رانجن یار پھرے مالک و مخاطب وچ رانجن یار پھرے وچ رانجن یار پھرے نس جانا یا رونا نس جانا یا رونا نس جانا یا رونا وڈیاں مہراں والیاں سایاں رب غریب نوازا اپنے فضل کرم تھی کھولی رحمت دا دروازہ کہہ دیو آمین مولا جے اسی لکھ گناہی ڈوبے تو ستار قدیمی تو مالک اسی بندے تیرے تیری صفت رہی مولا تیری صفت رحیمی رحم فرما کرم فرما رحم فرما یا حلیم یا کریم یا حی یا قیوم یا اللہ یا اللہ یا اللہ الہی بحق بنی فاطمہ کے بر قول ایمان کنی خاتمہ اگر دعوتم رد کنی ور قبول منو دست دامان علیہ رسول اللہم صلی علی محمد وعلی آل محمد وبارک وسلم وصلی علیہ آمین ثم آمین وآخر دعوانا الحمدللہ